بھی شان والے نبی دے سورے بھی شان والے توارے میرے نبی آمنہ دے لال دے سسر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے دروازے دے ہوتے ابو جالوے دے آدھے ابو بکر تے کو پتائے آج تیرے نبی نے تول نمی گال کر دیتی ہے آج تیرے نبی نے بڑی عجیب تے انوکھی گال کر دیتی ہے کیا کہ میرے پیارے نبی نے میرے میٹھے نبی نے میرے سونے نبی نے ابو جالا کر لگے تیرا نبی یادہ کھڑے میں راتی رات معراج کر آیا آسمان کراس کر گیا سدرۃ المنتہا کراس کر گیا اے بلا گال منن دیے تیرے میرے نبی دے غلام ابو بکر صدیق فرمیندنا اگر میرے محبوب نبی نے آکے میرا محبوب نبی بھی سچا ہے تے میرے محبوب نبی دا ہر بول بھی سچا ہے ابو جہل آکھن لگے کہنا منے سے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمے دینا میں کیویں نہ مننا جرا جبرائیل فرشتے دا سردارے جرا جبرائیل او میرے محمد دا غلام ہے اگر غلام آسمان تو تلے آ سکدے تا آقا تلو آسمان تے کیویں نہیں ون سکدا میں تے اے منی بیٹھا جو جبرائیل میرے محبوب دی خدمت دے اندر آمدے فرمایا لکھاں جبرائیل کٹے تھی میں میرے محمد دا مقابلہ نہیں کر سکتے لکھاں تے کروڑا فرشتے جماعتی میں میرے محمد دا مقابلہ نہیں کر سکتے اگر جبرائیل آتے میرے محبوب دے گلوائی گنم دے میں اے منی بیٹا تے اے کیویں نہ منا اگر غلام تو تلے آ سکتے تا سردار تلو تے کیویں نہیں بن سکتا توارے میرے نبی آمنہ دلال نے ای موقع دے ہوتے حضرت حبیب ابو بکر صدیق کو فرمایا صدیق دا لقب لیتے فرمایا میرے یار نے سچ فرمائے میرے صدیق نے سچ فرمائے میرے صدیق نے سچ بولے جے کو نبی سچا کے جے کو رب رحمان سچا کے جے کو محمد مصطفیٰ سچا کے اللہ اکبر کبیرہ جے پیارے پیغمبر آمنہ دلال محمد رسول اللہ آنکھو جا صلی اللہ اونچی آواز نال صلی اللہ تے درود دا ثواب کہہ دو بھئی وقال دو اے جو ہیں کچھ نہ کوئی فائدہ دا تھی وے درود پڑھسوں اللہ رحمت دی چھل بسانے سی توارے میرے نبی آمنہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم خیبر دے موقع دے ہوتے حضرت علی شیر خدا کو میرے پیارے پیغمبر نے فرمایا جھنڈا تاکیتے سارے صحابہ موجود ہیں سارے نبی دے یار موجود ہیں سارے نبی دے غلام موجود ہیں ابو بکر موجود ہے فرمایا جس ویلے پیارے پیغمبر نے حضرت علی سے کو جھنڈا تاکیتے فرمایا حضرت ابو بکر خوش کھڑا تھی نا حضرت ابو بکر ٹھردا کھڑا حضرت ابو بکر دا کلیجہ ٹھردا پیا فرمایا جس ویلے پیارے پیغمبر آمنہ دلال نے جھنڈا حضرت علی کو لیتا ہے ابو صدیق کو خوش تھیا کھڑا تے نبی اپنی زندگی دے اندر جس ویلے مصلح حضرت ابو بکر صدیق کو لیتا ہے تے ابو علی بھی خوش تھیا کھڑا فرمایا ابو بکر او جوانے جنہوں تے علی بھی راضی ہے محمد مصطفیٰ بھی راضی ہے تے محمد مصطفیٰ دا خدا بھی راضی ہے جے نبی نے جھنڈا اپنے ہتھاں دے نال علی کو دیتے تے کئی صحابی نے انکار نہیں کیتا سارے صحابی خوش ہیں جو علی سدا ویر ہے علی نبی دا فرمایا داماد ہے نبی دے گھرانے دا افراد ہے تو میرے پیارے پیغمبر آمنہ دلال محمد رسول اللہ آنکھو چاہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس ویلے مصلح حضرت ابو بکر صدیق کو لیتا یہ کوئی ناول نہیں اخبار نہیں رسالہ نہیں تاریخ نہیں لوگ تاریخ ودے پڑھ دن او مدو کو نبی دا فرمان لکھاما پیارے پیغمبر دا فرمان سناوا اکو میرا نبی بھی سونا تے میرے نبی دیاں حدیثاں بھی سونیاں میرا نبی سونا میرے نبی دا فرمان
جوان سونا توجہ فرما حضرت ابو بکر صدیق کو کون جوان ہے ایک ریمار حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی گھر والی آنکھن لگی ہے سیاں سڑا دل چاند جو گھر دے اندر سا مٹھا پکاؤں گھر دے اندر کوئی حلوہ وغیرہ بڑھوں صدیق اکبر فرمیندن گھر والی کو میرے کول تا اتنا گنجائش کانی میرے کول تا اتنا پیسہ کانی کون جوان ہے آکو جرا امیر المومنین ملک دا صدر بھی ہے ملک دا وزیر اعظم بھی ہے تے ملک دا امیر المسلمان دا امیر المومنین بھی ہے اللہ اکبر کبیرہ گھر والی آکل لگی ہے ابو بکر صدیق اگر اجازت ہوئے جرا خرچہ دینے وے ہی دے وچ میں تھوڑا تھوڑا کھوجے نہیں ونجا چلو بالے واسطے کوئی میٹھا بڑا گنسو بالے واسطے کوئی میٹھے دا انتظام کر گنسو لوگوں صدیق اکبر و جوانے جدی گھر والی پوچھ دی بیٹھے سیاں اجازت دو خرچہ دو گھر دے اندر کوئی میٹھے دا انتظام کروں کیا پتا کتنا سال گزر گئے حسین صدیق دے گھر دے اندر میٹھا نہ بکیا حسین